الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین یا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل کامل آرا رہنما اللہ محمد چار یار خاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید یا فرید یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحری غم مغرق خذ یدی سیلنا اشکالنا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا محبوب اللہ۔ حمد و صلاۃ تو بعد حضرات محترم، پہلے کلپ دے اندر اسی حضور دا فرمان تواڈے گوش گزار کیتا کہ جن دے اندر سرکار دو عالم نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو لوگ میری سنت نو چھوڑن گے اللہ پاک انہاں نو چار بیماریاں چ مبتلا کرے گا، اور انہاں چار بیماریاں وچوں سرکار نے فرمایا ایک میدے دے امراض لوکاں نو بہت زیادہ ہون گے، اور پھر سرکار نے فرمایا میری امت دے وچ لوگاں دے پیٹ بہت بڑھ جان گے آخری وقت چ کہ او کھان لگیاں کھانے دے دوران میری سنت دا خیال نہیں کرن گے۔ تو اسی کئیاں دوست احباب نے سانو پھر سوالات دے ذریعے پوچھیا کہ سانو پھر کون دا حل اور وظیفہ دسو کہ میدا کیویں ٹھیک رہ سکدا ہے، اور جڑا اسی پڑھیے تے اللہ پاک جڑے میدے دے امراض جڑے لوگ اندے چ مبتلا ہو چکے نے اللہ پاک انہاں نو اندے تو وفاق عطا فرمائے، شفا یابی عطا فرمائے۔ تو پھر بزرگ فرماندے نے کہ جڑا سرکار دا امتی مغرب دی نماز دے اندر فرضاں تو بعد جڑیاں دو سنتاں مؤکدہ پڑھیاں جاندیاں نے، ان دے اندر پہلی رکعت دے اندر سورت علم نشرہ پڑھے، اور دوسری رکعت دے اندر سورت فیل علم تری کیف فعل ربک باصحاب الفیل، یہ دو سورتاں پڑھے۔ اللہ نہ کرے انہوں میدے دا کوئی مرض لگ گیا، اور میدے تو اگے اللہ نہ کرے انہوں بواسیر ہو گئی، یرکان ہو گیا، یا ان دے نالی کوئی ریلیٹڈ بیماری جڑی میدے تو پیدا ہوندی، شوگر بھی میدے تو پیدا ہوندی، تے او ہمیشگی اختیار کرے تے جدوں بھی مغرب دی نماز پڑھے سنتاں دی اندر اے دو سورتاں سورت نشر تے سورت فیل انہاں دوواں نوں پڑھدا رہے تے ہمیشہ پڑھدا رہے، اللہ پاک انہوں میدے دے جننے امراض نے اندے تو شفا عطا فرمائے گا۔ اور یہ بڑا پیٹنٹ وظیفہ ہے میدے دے معاملے چ، اللہ نہ کرے کوئی بھی تبخیر میدا ہے، میدے چ گیس پیدا ہوندی ہے، پیٹ بڑھ رہا ہے، یا یہ کہ ہاضمہ نہیں ٹھیک رہندا، انہاں ساریاں دا حل اے صورتاں نے کہ جڑیاں اے مغرب دیاں سنتاں دے وچ اے صورتاں دو پڑھ دے رہو ہمیشہ، اللہ پاک انہاں میدے دیاں بیماریاں تو تانوں محفوظ فرمائے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔